اوے اج ماں جاندی ہوے لکھو دیا نو سینے لالا روح لیندیاں نے اوے اج باپ ہی جاندا ہوے انہاں اکھاں نال منظر ویکھیا جے اوے لوگا باپ ہسپتال دی چاری پئی تے پیا ہویا ہے اوے زندگی دی آخری ساہ پیا لیندا ہے تے آندا میرے پتراں نو لے آ او یارا میرے بیٹیاں نو لے آ او لوگا جدوں میں منظر ویکھی آئے او باپ چاری پئی تے پیا تڑپدا جے تے اودیاں بیٹیاں ننیاں ننیاں آیاں جے او دا چھوٹا بیٹا آیا جے تے بیٹی نے آندا وی بیٹی آ میرے سینے لگ جا تیرا بابا ٹر چلائی اوے اج زندگی دی آخری ساہ پیا لیندا آئی ہسپتال وچ لوگا کدی ننی بیٹی نو سینے لاندا کدی او دا متھا جمدا جے کدی رخسار چمدا جے کدی چھوٹے بیٹے نو سینے لاندا او لوگا دل روندا جے کدی بیٹی اور کائنات دے لوگو قسم خدا دی ماں نال جڑی بہار ہے باپ نال جڑی بہار ہے او بہار دنیا دے کسے کونے دوی نہیں ملدی ماں جاندی ہوئے نا تے ادھی رات دا ویلا ہوئے نا تے ویر فون کر کے آکے اپنی بہن کہ بہنے ماں بھی جاندی ماں دا آخری ویلا ہی تے آ ماں دے سینے لگ جا پھر پتہ نہیں ماں دی بہار ملے کہ نہ ملے تے جڑے ماواں دے نال پتر پیار کر دے ہون تھیاں ماواں دے نال پیار کر دیاں ہون قسم خدا دی او پھر ویکھو نا او ماں دا چہرہ ویکھ کے تڑپ جاندیاں نے تے کائنات لوگو ادھی رات دا ویلا ہے ہوئے تو بیٹی آندی جے ایک واری جنوں فون چلا جائے تیری ماں بھی جاندی نیتی ہے جلدی آ جا نیتی ہے جلدی آ جا اللہ دی عزت دی قسم رونا لو بیٹی ہوندی ہے جڑی ادھی رات میں اٹھ جاندی جے تے آندی ہے خامد نو میں منو لے جا میری ماں ٹر چلی آ میرے سینے دا سکون ٹر چلائی ادھی رات نو بیٹیاں ملتانوں ٹر پیندیاں نے ادھی رات نو بیٹیاں لاہور چل پیندیاں نے اللہ دی عزت دی قسم لوگو اوے ملک صاحب دی والدہ دے ختم وچ بہ کے رونا لو ادھی رات نو بیٹیاں سواری لے کے ٹر پیندیاں جے اوے جنہاں دے دل وچ ماں وسدی ہوے جنہاں دی اکھاں وچ ماں دا ویڑا وسدا ہوے اوے لوگا دن چڑھن نہیں دیندیاں تے ماں دے ویڑے آ جاندیاں جے ہونا دے رات سکون مک جاندا اللہ دی قسم مسلمانوں دل روندا جے پھر جدوں ماں دا جاندی واری چھیرا ویندیاں پھر اچھی اچھی رو کے ماں نو سینے لاندیاں اوے لوگا اج کسے نو پتہ ہوے اساں مکان چھڑی جانا ہے اساں دکان چھڑی جانی ہے اوے لوگا کوئی صفائی نہیں جے کردا پھر دیاں ویکھو جنہاں نو پتہ ہوندا ہے اساں بابے دا ویڑا چھڑی جانا ہے اوے مسلمان بھائیو اساں ماں دا ویڑا چھڑی جانا جے او پھر بھی روزانہ باپ دا ویڑا صاف ہی کر دیاں پھر بھی ماں دا ویڑا صاف ہی کر دیاں جے انہاں نو پتہ ہوندا ہے اساں ویڑا چھڑی جانا جے اوے اج ماں جاندی ہوے لکھو دیا نو سینے لالا روح لیندیاں نے اوے اج باپ ہی جاندا ہوے انہاں اکھاں نال منظر ویکھیا جے اوے لوگا باپ ہسپتال دی چاری پئی تے پیا ہویا ہے اوے زندگی دی آخری ساہ پیا لیندا ہے تے آندا میرے پتراں نو لے آ او یارا میرے بیٹیاں نو لے آ او لوگا جدوں میں منظر ویکھی آئے او
बाप चार पाई ते प्यादर बिदाज ते ओदियां बेटियां ननियां ननियां आईयां जे ओदा छोटा बेटा आया जे ते बेटी ने आंदा भी बेटी आ मेरे सीने लग जा तेरा बाबा टुर चलाई होया जी जिंदगी दी आखिरी साह प्या लैंदा आई हस्पताल विच लोगा कदी नन्नी बेटी नू सीने लैंदा कदी ओदा मत्था चमदा जे कदी रुखसार चमदा जे कदी छोटे बेटे नू सीने लैंदा तो लोगा दिल रोंदा जे कदी बेटी दे हाथ फड़दा जे ते आंदा जांदी वारी बाप नू मिल ला तेरा बाप जुदाइयां पा चला जा तेरा बाप दुनिया तो टुर चला जा ते मियां साहब ने नक्शा बयान किया है खड़ी दा ताजदार इत्थे तड़प गया है जदों नन्हे बच्चे बाप नू मिल रहे हैं उन्हां नू पता कोई नहीं साडा बाप आ जांदा है साडा बाप जुदाइयां पा रहा है ओए लोगा औलादा जवाना फिर पता लगदा बाप ते विछड़ गया है ते मियां साहब दा ना कलम उठिया है खड़ी दा ताजदारी बोलिया है बाबा जी मियां साहब ने नक्शा बयान किया है मियां साहब फरमाने ने मां प्यो नाल है जो चाहिए सो करिए ते मामा नाले लोगा मामा नाले नी मरी आ जादा मामा रब दे खौफा डरिए हैं अज हाथी बन गया ना और मलक साहब दी वालदा दे खत्म दे आने वाली कदी मां दी याद आवे ते मां दी कबर दे चले जाए आज कदी बुढ़े बाप दी याद आवे ते बाप दी कबर दी चले जाए आज और लोगा पुत्र दुखी होवे है मां कबरां विच तड़प जांदियां जे है लोगा औलाद दुखी होवे चिट्टी दाढ़ी वाला कबर विच तड़प जांदा आई आ मैं तैनूं दसां मां कौन जनाब आयशा सदीका हदीस दी रवायत करदियां ने फरमांदियां ने लोगा हजूर वेड़े विच कोई नहीं मलक साहब मेरा नबी वेड़े विच आया है गरीबां दा नबी वेड़े विच आया है यतीमां दा वाली वेड़े विच आया है जनाब आयशा सदीका अर्ज करदियां ने हजूर आज एक मां दी गल सुनावा हजूर फरमांदे ने नी आयशा बोल अर्ज कीती कमली वालिया अज मदीने दी एक बीबी आई सी ओदे नाल ओदियां दो छोटियां छोटियां बेटियां सन दरवाजा खड़का के आंदी है उम्मुल मोमिनीन नी मोमिना दी मां मेरे बच्चे भूखे ने मेरे बच्चिया ने कुछ खादा कोई नहीं कुछ वेड़े विच है वे ते ले आ अल्लाह दी दी कसम है बाबा जी दिल रोंदा जे जिद एनी गल कीती जनाब आयशा फरमांदियां ने मैं वेड़े विच जाके सारा वेड़ा वेखिया कोई चीज नजर आई कोई नहीं अर्ज कर दी कमली वालिया दो खजूरा मैनू मिलियां नहीं मैं खजूरा लैके बन्ने आई आके उस मां दी हथेली ते रखिया ने ते आनी आनी बीबी लै तेन खजूरा रखिया नी मुसलमाना हुण जुमले तवज्जो नाल सुनिया ने जनाब आयशा रो के अर्ज करदियां ने कमली वालिया मैं मंजर वेख हैरान हो गई उस बुढ़ी मां ने कीता किया
ایک کھجور ایک بیٹی دے منہ وچ پئی آ، ایک کھجور دوسری بیٹی دے منہ وچ پئی آ، اللہ دی قسم رون والی آ، اے ماواں بہاراں اوندیاں نی، اے ماواں بہاراں اوندیاں جا، اے ماں مسکرایا رحمت دے دروازے کھل جاندے، اے ماواں نو گالیاں نہ دیا جا، اے ماواں نو گلیاں وچ سلیل نہ کریا رے، عرض کردیاں نے کملی والی آ، ایک کھجور ایک بیٹی نو دیندی جے، دوسری کھجور دوسری بیٹی نو دیندی ہے، تے آندی ہے بیٹی او کھا لا، عرض کردیاں نے کملی والی آ، جدو دوسری کھجور ماں منہ وچ پان لگی ہے، اور ملک صاحب دی والدہ دے وچ ختم وچ رون والی آ، میرا دل روندا جے، ماں کھجور منہ وچ پان لگی، کدی سجی بیٹی ول ویکھیا ہے، کدی کھبی بیٹی ول ویندی جے، تے آندی نی بیٹی آ بڑا بھوک لگی ہوئی جے، بابا جی جناب عائشہ عرض کردیاں نے کملی والیا، او بی بی کھجور دے دو ٹکڑے کر دی جے، ایک ٹکڑا ایک بیٹی دے منہ وچ پاندی جے، دوسرا ٹکڑا دوسری بیٹی دے منہ وچ پاندی جے، جناب عائشہ عرض کردی نے کملی والیا، میرے اتھرو آ گئے، میں آکھیا ربا ماواں کیویں دیاں بنائیاں نی، اے ماواں دے دل کیویں دے بنائے نی، خود بھکھیا رہ کے تھیاں نو پال جاندیاں نی، خود پیاسا رہ کے پتراں دی پیاس بجا جاندیاں نی، پھر جنہاں تے ماں غصے ہو جائے، ایدہ نقشہ کھڑی دا تاجدار بیان کر گیا ہے، میاں محمد بخش نے نقشہ بیان کیتا ہے، اے نوجوانوں جملے سنیا نے، تے میاں صاحب فرماندے نے ماں غصے تیرا بھی روسے تینا ٹھکرائیں جاندے ہیں، تے ماوانو اے لوکو تڑی پا ونی والے، جی بابا جی بڑی مہربانی، بابا جی بڑی مہربانی، ماوانو تڑی پا ونی والے، تے کدی سکھی نہیں جے پاندے ہیں ماوانو، اج ماما پیاں روندیاں، اج آندا میں جنتیاں، میں جنتیاں، میں کھانا نہ لوگو ماوانو، تھڑی پا ونی والے، اے لوگو ماوانو، تھڑی پا ونی والے، تے کدی بھی سکھی نہیں پاندے ہیں، ماواں